نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شیر پنجاب حضرت مولانا منظور صاحب، شیر پنجاب حضرت مولانا منظور صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ لکھنا نہیں آتا تو میری جان پڑا کر، ہو جائے گی تیری ہر مشکل آسان پڑا کر۔ لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر۔ آ جائے گا اقبال تجھے جینے کا کرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ صلی اللہ۔ ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات الہ کے بعد دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ صلی اللہ علیہ وسلم۔ سامعین محترم، مولانا قاری محمد یاسین بلوچ صاحب، مولانا قاری محمد حنیف ربانی صاحب، مولانا عبدالغنی محمدی صاحب، دیگر علماء کرام خطابات فرما چکے نے۔ چودھری اعجاز جویا صاحب میرے بھائی جان نے اعلان کیتا ہے کہ تقریر مولوی منظور دی ختم ہوئے گی، پھر دعا ہوئے گی، پھر بعد ایک کھانا ہوئے گا۔ یہ کھانا کھان جو کہ رہن گے تے کھانا کھان، وقت بڑا ہو گیا ہے، وقت بڑا ہو گیا ہے۔ ساڈے افسر ماشاءاللہ ایس ایچ او صاحب وہ بھی ماشاءاللہ تشریف فرما نے، اور میں نے بڑی خوشی ہوئی ہے کہ افسراں دا گاؤں ہے الحمدللہ، تے اللہ دا خاص فضل ہے۔ افسر بھی بڑے اج کٹھے ہوئے نے، مولوی بھی بڑے کٹھے ہوئے نے، نہ افسر گھروں کھاندے نے نہ مولوی گھروں کھاندے، تو اکثر انہاں دا کھانا بعد ہی ہوندا، کدی کتے ڈیوٹی کدی کتے ڈیوٹی کدی کتے ڈیوٹی۔ تسی ایک دعا ضرور کرو مولویاں نو تے افسراں نو اللہ جنت الفردوس دے اکو دروازے جو داخل کرے۔ تو میرا دل بڑا خوش ہویا ہے، اور حقیقت بات ہے چودھری جمیل پٹی صاحب اور میاں عبدالقدیر پٹی صاحب اور دیگر احباب دیاں بڑیاں محنتاں نے ایک دعا کرنی ہے۔ عبدالقدیر پٹی صاحب دی امی جان نو اللہ جنت الفردوس عطا فرمائے، اور میں انشاءاللہ الرحمن چند باتاں تواڈے گوش گزار کرنیاں نے۔ میرا اتنا دل خوش ہویا ہے کہ ماشاءاللہ آیات قرآن پاک دیاں سامنے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، ادھر درود پاک اور ادھر ماشاءاللہ درود پاک، ادھر شعر لکھیا ہے مصطفیٰ علیہ السلام دی عظمت۔ تو میرا دل کیتا ہے، میرا دل کیتا ہے کہ میں انشاءاللہ الرحمن ادھے تحت بس ادھے تحت ہی انشاءاللہ میں درود پاک دے بارے ہی انشاءاللہ بیان کروں۔ اور میری ایک درخواست ہے تواڈے کہ گزارش ہے، اللہ جاندا ہے تھکیا میں بڑا ہوں، انج سمجھو میں چکنا چور ہاں سفر دے نال، لیکن باوجود اس بات دے کہ سفر دے نال چکنا چور، آئی ایم مسٹر منظور۔ میں رات احمد پور شرکیہ بہاول پور تو اگے جلسہ سی،
اور رات 2 بجے میری تقریر اتنے ختم ہوئی. میں سفر شروع کیتا چھانگا مانگا آ کے تقریر کی تھی. شام دی نماز تو پہلے وہ پروگرام ختم ہویا. اس تو بعد آ کے پروگرام سی اتنے اپنا پوئے اصل اتوں حاضری لوا کے تہاڈی خدمت دے اندر حاضر ہو گئے ہاں. اور میں جدو بہار ویکھی آدھا جیڑا سما قاری محمد یاسین بلوچ صاحب نے بنایا سی کیا بات ہے. اور مولانا ربانی صاحب نے جیڑی بہار بنائی ہے وہ دی کیا بات ہے. اور میں صدقے جاواں جس جگہ تے بھی کوئی ساری کائنات دے سردار دا تذکرہ کرے اس جگہ دی کیا بات ہے. اے اللہ کریم دے فیصلے اللہ رب رحمان دیاں مرضیاں. چودھری لیاقت پپو صاحب چودھری طارق ماشاءاللہ بار بار ٹیلی فون تے رابطے. مولانا صاحب ضرور آیا جے مولانا صاحب ضرور آیا جے. میرے دوستوں اور میرے عزیزوں نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اس قدر قابل عزت اور قابل احترام نے. علامہ اقبال رحمت اللہ علیہ ایک بندہ علامہ صاحب کو آیا تو آ کہ علامہ صاحب اے تہاڈا ایک شعر ہے تو ذرا مینوں صحیح کرا دیو. ادھا شعر مینوں آندا ہے ادھا مینوں نہیں آندا. نبی علیہ السلام دے بارے شعر ہے. تو علامہ صاحب فوراً اٹھ کے نا چلے گئے. تھوڑی دیر بعد وضو کر کے پھر آ گئے. ہاں بھئی کیڑا شعر سی؟ کہنے لگے جی تساں پہلے کیوں نہیں دسیا؟ فرمان لگے پہلا وضو نہیں سی اور زبان نبی علیہ السلام دا نام پاک لین دے قابل نہیں سی. آج اگر علامہ اقبال ہو رہی ہے تو ایویں نہیں ہو رہی. جنہ نبی علیہ السلام دا احترام کرو گے جنہ نبی علیہ السلام دا ادب کرو گے جنہ نبی علیہ السلام دی عزت کرو گے جتنا نبی علیہ السلام تے درود پاک پڑھو گے. بلکہ میں تمہیں ایک گل سناواں تسی علامہ صاحب دی محبت دی فرماندے نے تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہائے من پذیر گر تمی بینی حسابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہاں بگیر. فرماندے نے یا اللہ قیامت والے دن نا عرض کر دینے یا اللہ میری قیامت والے دن سب تو بڑی درخواست یہ ہوئے گی یا اللہ میرے کو حساب نہ لے آجے. اللہ جی میں حساب دین جو گا نہیں. یہ کون کہہ رہے نے؟ علامہ اقبال رحمت اللہ علیہ. اس تو اگے لفظ سنیا جی اللہ جی تسی پھر بھی اگر میرے کو حساب لینا چاہو کیونکہ تسی مالک کو مرضی آلے ہو اگر پھر بھی تسی میرے کو حساب لینا چاہو پھر میری ایک اور درخواست ہے کہ نبی علیہ السلام دے سامنے میرے کو حساب نہ لے آجے تاکہ میں سونے دے سامنے شرمندہ نہ ہوں. جیڑا نا احترام کیا بات احترام جن نے نبی علیہ السلام دا کر لیا. اترا دروازہ بند کر دا او بیٹے دروازہ بند کر. جنہیں نبی علیہ السلام دا احترام کر لیا کیا بات ہے دی. اور شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ دا آج بڑا تذکرہ ہو رہا ہے. انہوں نے مجھے ایک شعر یاد آیا سڑ جائے زبان گستاخ نکارے دی کر دے توہین جیڑا احمد پیارے دی لعنت تمام وستے رب جبارے دی ٹوئی نہ ملسوں جگوں اونترئی جامنا پیر حقانی دسے خواب سہاونا. اور بڑی پیاری بات کر کے دنیا دے لوکو اج کھلا دربار جے شوقوں آوازاں مارے پروردگار جے احمد دا بیڑا طرف جنت تیار جے پھر نہ کہنا سا خبر نہ کائیا اے چٹھی آسمانی سرور احمد نو آئیا. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا احترام ادب جتنا بھی کر لیا جائے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے جتنا بھی درود پاک پڑھ لیا جائے. اگلی گل ہے کہ سنیا جائے اسی بڑیاں دعاواں کر یا اللہ فلاں چیز عطا فرما یا اللہ فلاں چیز عطا فرما یا اللہ فلاں چیز عطا فرما
یا اللہ فلاں چیز عطا فرما. آسمان تو آواز آتی ہے تو کسی شے دا سوال نہ کر, تو کسی شے دا مطالبہ نہ کر, تو کوئی شے میرے کولوں نہ مانگ, کسی شے دی درخواست اور اپیل نہ کر, صرف درود ہی پڑھدا رہ میرے حبیب تے, اسی بن منگیا عطا کری جاؤں. پھر آکھو سبحان. فرمایا منگن دی لوڑ نہیں, درود پاک پڑھی. یار سنانا وا یار انہاں کوئی مشین تھوڑی ہے, میں کوئی حضرت مولانا تھریشر تے نہیں نا کہ تسی میرا مطلب دتھے لائی جاؤ, انج نہ کر. میں جڑی بات سنانا چاہنا, اللہ والا بڑی پیاری بات کردہ کہندا ہے, جھیڑا یار نو ستاوے اور رکیب کا دائے, جھیڑا مرض نہ دسے او طبیب کا دائے, دیلاں وچ جو نہ وسے او حبیب کا دائے, موقع ٹیم جو نہ ویکھے او خطیب کا دائے. صدقے جاواں ویکھو نا بیلی میرا کہہ رہا ایتھے آنا ذرا. میں ایک جگہ تقریر کرن گیا, پروانیاں دی محبت ویکھیا جی, میں خطبہ پڑھیا سادہ لفظ ہے, خطبہ پڑھ کے نا تے میں تمہید پہ بننا, میں گلاں پہ کرا. ایک میرا یار کہندا تقریر کار اج پروفیسر ہی بنے ہیں. اے تہاڈا پیار ہے, اے تہاڈی محبت ہے. میں انشاءاللہ الرحمن گل تانوں سنانا چاہنا. مولانا قاری محمد حنیف ربانی صاحب جڑا واقعہ بیان کیتا ہے سمامہ بن آسال رضی اللہ تعالیٰ عنہ دا, قرآن میں تانوں ایتھے سناواں. فبما رحمت من اللہ لنت لہم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک فاعف عنہم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. شور بڑا, تھوڑی جی آواز کٹ کر, معمولی جی کٹا دے. ہاں اوپر والے چل رہے, تو یہ تھوڑا جا کٹ کر دے, معمولی جا. حضرات توجہ فرمانا ذرا, جڑی بات سنانا چاہنا ماشاءاللہ میں سن رہا ہوں, بس اتلے سپیکران دی آواز قسم خدا دی اج گڑگجاں پہ رہی ہیں. جدوں کہہ رہا سی نا بلوچ جڑے پاک پیغمبر علیہ السلام ایڈے سونے تے ایڈے جمیل, میں صدقے جاواں جڑے مصطفیٰ علیہ السلام نہ رلتے سن حسن و حسین, او کڈے سونے ہون گے. دعا کرو اللہ بلوچ نو لمبی زندگی عطا کرے. اور بلوچ ایڈا عاجز انکسار بندہ ہے اور اتنا مٹیا ہویا انسان ہے. ایک دفعہ میں سجے پاسے بیٹھا سا اور مولانا ابراہیم طارق صاحب کھبے پاسے بیٹھے, سندھ والے, انہاں دا لقب ہے شیر سندھ, اور مینوں تسی شیر پنجاب کہندے ہو. تو کہندا سجے پاسے شیر پنجاب بیٹھا, کھبے پاسے شیر سندھ بیٹھا, میں وچ بلی. دعا کرو اللہ پاک حضرت مولانا محمد یاسین صاحب بلوچ نو لمبی زندگی عطا کر. سارے کہو آمین. اور میرے پاک پیغمبر علیہ السلام دا اخلاق سبحان اللہ, سید الانبیاء علیہ السلام دا اخلاق, نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے سی لے آئے,
اینو بن دے نال اس تھمے دے اللہ دا نبی اے فرمائے اے دا کھانا میرے گھروں اے دا کھانا میرے گھروں میرے گھروں اے دا کھانا میرے گھروں آوے گا کرا خدمت اس مہمان دیاں کیا بات نبی سلطان دیاں تم پہ گئیاں جگتے آن دیاں میرا پیر پیران دا پیر جے ساڈا پیر پیران دا پیر جے نالے پیر بھی بدر منیر جے سب نبیاں تو یارو سب نبیاں تو یارو اخیر جے ایتا دس دیاں پاک قرآن دیاں کیا باتاں نبی سلطان دیاں تم پہ گئیاں جگتے آن دیاں مل کے آکھو سارے صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم اور اتنے پیارے مصطفیٰ علیہ السلام میں گل تو سناؤں چودھری محمد اسلم صاحب ایس ایچ او صاحب فرما رہے سن شیخ القرآن صاحب دی طرز تے سانو قرآن بڑا سنانا ہے دیکھو اللہ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرمایا لوگوں میں اپنے مصطفیٰ علیہ السلام کو حریص بنایا ہے فرمایا عزیز بنایا عزت والا بنایا رؤوف بنایا مہربان بنایا خالق کائنات فرما دینے میں بڑا پیارا اپنے مصطفیٰ نو بنایا حریص بنایا ہے میرے سونے نو حرص سی یا اللہ کس بات دی فرمایا نہ سونے دی نہ چاندی دی نہ منصب نہ حکومت نہ جناب دولت نہ مال نہ مربے نہ کوٹھیاں نہ کارا نہ محلات نہ سیم و زر فرمایا میرے سونے دا لالچ سی ہر انسان مسلمان ہو جائے رحمان دا مہمان جنت چ رحمان دا مہمان ہو جائے مصطفیٰ علیہ السلام لالچ کتنا پیارا سی پاک پیغمبر علیہ السلام دا لالچ بھی بے مثال تے با کمال تے لاجواب آؤ میرے دوستو جڑی بات انہوں دسنا چاہنا مولانا سید ابو بکر غزنوی کو رحمت اللہ علیہ کسی بندے نے سوال کیتا سید صاحب تو انو رب نے مقام بڑا دیتا ہے تو انو رب نے شان بڑا دیتا ہے عزت بڑی دیتی ہے لوگ بڑا پیار کر دینے لوگ بڑی محبت کر دینے لوگ بڑا چاہ کر دینے لوگ کوڑ پہیں دینے لوگ ویندیاں تھک دے نہیں تو انو شان کتھوں ملیا ہے فرماندے نے رب دے حبیب علیہ السلام تے درود پاک پڑھیا کر اللہ رحمتاں فرما دیں گے درود پاک راج کے درود پاک پڑھیا کر راج کے درود پاک پڑھیا کر لہراں پیراں خیراں ہو جان گیاں میرے دوستو میں اتھے بات کرنا چاہنا مولانا عبدالحمید محمدی صاحب میرے پائی جان توجہ فرمانا ذرا گل سن والی کوٹ چراغ دین والا مجمع نصیباں والا ساڈا داتا ہے عرش والا پیر مدینے والا جیڑا جناب سونے دا امتی ہے او ایک قسمت والا سبحان اور ایک اور بھی گل سن لو نہ امیر دی گل ہے نہ غریب دی گل ہے سونے دی ذرا گل سننا نہ امیر دی گل ہے نہ غریب دی گل ہے سونے دا امتی ہونا تے نصیب دی گل ہے اسی نبی علیہ السلام دی ذات پاک دے امتی ہیں مولانا سید داؤد اپنا ابو بکر غزنوی رحمت اللہ علیہ فرماندے نے درود پاک پڑھیا کر تیرے تے بھی اللہ دی رحمت ہو جائے گی اور تو انہوں علامہ اقبال رحمت اللہ علیہ دی گل سنا رہے ہیں پتہ ہے کون جگہ تے کی کیا انہوں نے ایک شعر ہے انہوں نے فرماندے نے میں جدو نبی علیہ السلام دی ذات پاک تے درود پاک پڑھنا وا جدو
پاک پیغمبر علیہ السلام تے میں درود پاک پڑھنا وا تے شرم دے مارے میرا وجود جیڑا ہے پانیوں پانی ہو جاندہ ہے تے میں کہنا اقبال جب تک نبی علیہ السلام دی محبت دے اندر تو اپنے آپ نو رنگ نہ دے اونی دیر درود پاک کیڑے منہ نال پڑھنا ہے جب تک سونے دے رنگ وچ رنگیا نہ جائے سبحان کیا بات علامہ اقبال رحمت اللہ علیہ دی کیا بات اور حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ بہت کثرت سے نبی علیہ السلام کی ذات پاک پہ درود پاک پڑھا کرتے تھے اور تہجد میں اللہ کا ذکر بہت کیا کرتے تھے اور بھی علیہ السلام کی ذات گرامی پہ بہت زیادہ درود پاک پڑھا کرتے تھے اور اپنے والدین کا بہت زیادہ احترام کیا کرتے تھے اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کا بہت ہی ادب کیا کرتے تھے اور جب نبی علیہ السلام کا تذکرہ آنا تو انہوں نے فرمانا کہ سب سے پاک پیغمبر علیہ السلام سب سے آگے ہوں گے قیامت کے دن اور سارے نبی آپ کے پیچھے ہوں گے ہمارے مصطفیٰ علیہ السلام وہ ہیں کہ حمد کا جھنڈا بدر منیر کے ہاتھ میں ہوگا آدم علیہ السلام سے لے کر عیسیٰ علیہ السلام تک سارے نبی بدر منیر کے جھنڈے کے نیچے ہوں گے رحمت کائنات سب سے آگے ہوں گے سارے نبی محمد کے پیچھے ہوں گے آپ کو سارے مل کے صلی اللہ جنہ مجمع آواز نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ السلام دی ساتھ پاک تیرا جرج کے درود پاک پڑھیا کرو آپ علیہ السلام نے فرمایا جنہیں میرے تے ایک مرتبہ درود پاک پڑھیا ایک مرتبہ جنہیں میرے تے درود پاک پڑھیا اللہ 10 نیکیاں عطا فرمان گے بار بار ٹھک ٹھک نو ختم کری پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا فرمان جنہیں ایک مرتبہ میرے تے درود پاک پڑھیا اللہ 10 نیکیاں عطا فرما دینے 10 گناہ اللہ معاف فرما دینے اور 10 درجے اللہ بلند فرما دینے اچھی آواز میں ایک گل تو انہوں اور سناوا ادھر ویکھیا جی بندے درود پاک تو بغیر کئی بندے نا میری پتلی چھاڑ کے بس درود پاک تو بغیر کئی بندے درود پاک تو بغیر دعا شروع کر دیں دینے یا اللہ فلاں چیز عطا فرما یا اللہ فلاں چیز عطا فرما چودھری اسلم صاحب گل سننے والی جے پتہ کی کہتے ہیں یا اللہ فلاں چیز عطا فرما میاں عبدالقدیر پٹھی صاحب توجہ فرمایا بار بار بندے کہی یا اللہ فلاں چیز عطا فرما یا اللہ فلاں چیز عطا فرما درود پاک دے بغیر دعاواں منگن لگ جاندے نے آسمان تو آواز ہوندی ہے جھڑی دعا درود پاک دے بغیر منگی جائے اس زمین اور آسمان دے درمیان لٹکا دیتی جاندی ہے آسمان تے نہیں جاندی اور جھڑی دعا درود پاک نال منگی جائے سیدھی عرش برین تے چلی جاندی ہے سبحان او دعا سیدھی آسمانہ تے چلی جاندی ہے اور تو نہیں تھی کہ گل سناواں بندہ مسجد وچ آندا ہے نا مسجد بندہ مسجد دے اندر آندا ہے آ کے دعا کردا ہے لفظ سنیا نبی علیہ السلام نے مسجد وچ آن دی دعا دسی ہے بسم اللہ والصلاة والسلام على رسول اللہ اللہم اغفر لی ذنوبی وافتح لی ابواب رحمتک ترجمہ سن لو چودھری جمیل پٹھی صاحب میرے وال ویکھو اور کدھر چلے ہیں بہا دیتا نے نا دوستو توجہ فرمایا جے جیڑی بات توڑے گوش گزار کرنا چاہنا پہلی گل سنو فرمایا اے دعا پڑھ کے مسجد دے اندر آنا ہے دعا کیڑی پھر سن لو اللہ کو بندہ مانگتا ہے اللہ فرماندے نے
जन्नत जाना चाहना? हाँ या अल्लाह जन्नत जाना चाहना। फरमाया सुन ले, फरमाया मेरी रहमत चाहना है? हाँ या अल्लाह रहमत का सवाल करना चाहना। फरमाया बरकत चाहना है? हाँ या अल्लाह बरकत लेना चाहना। फरमाया माफ़ी लेना चाहना है? हाँ या अल्लाह माफ़ी लेना चाहना। होर की चाहना है? या अल्लाह तेरा फजल चाहना वा। होर की चाहना है? या अल्लाह तेरा कर्म चाहना वा। या अल्लाह तू राजी हो जा, खुश हो जा। आसमान तो आवाज़ आउंदी है, पहला सज्जा पैर रख मेरे घर आने वास्ते, पहला सज्जा पैर रख, फिर मेरा नाम ले, मेरा जिक्र कर, मेरे सोने नबी ते दरूद पाक पढ़, फिर मेरे कोलों माफी मांग, फिर मेरा दरवाजा लंघ। जी आखो सुभान। क्या लफ्ज ने, क्या अंदाज है। फरमाया पहला सज्जा पैर साडे घर दे अंदर रख, फिर सानू याद कर, फिर साडे सोने नबी अलैहिस्सलाम ते दरूद पाक पढ़। नंबर 3 फिर अपनियां गलतियां दी माफी मांग। नंबर 4 फिर साडा दरवाजा लंघ, जिवें आखेगा उंज ही कर लवांगे। तू मंगदा जाएगा असी मनदे जावांगे। तू मंगदा जाएगा ना असी मनदे जावांगे। तू साडे कोल मंगदा जाएगा असी मनदे जावांगे। ते सुनो ना फिर तुहानू गल सुनावा, परवानेओ गौर करे आज जरा। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। उच्ची आखो, उच्ची आखो। अजे भी नहीं पे बोल दे। माशाअल्लाह माशाअल्लाह। लो जी मैं तो हैरान पिया होना वा अल्लाह पाक दी रहमत दे नाल। भाई अब्दुल कदीर साहब ने ते अल्लाह जानदा वो जिवें ना वो गेड़ा नहीं लाईदा। अल्लाह अकबर। क्या तुहाड़ियां मुहब्बतां ने तवज्जो फरमाया जी। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या ना मंगे माला माल कर दे। जब तक तुम बोलना नहीं मैं नहीं, जो फिर बोलना सुभान अल्लाह आखो, फिर आखो, उच्ची बोलो। देखो गल सुनो, 9 बजे सारे बोलते ने, 9:15, 9:30, पौने 10, 10, 10:15, 10:30, जनाब 11, 11:15, 11:30, पौने 12, 12 सारे बोलते ने मेरे दोस्तों। 12:15, 12:30, पौना 1, 1, 1:15, 1:30, पौने 2 सारे बोलते ने। गल ते तां है सुई 2 तो अगे टप जाए फिर आखो सुभान अल्लाह। ध्यान नाल सुनना। अल्लाह सोहना करम बेमिसाल कर दे, कोई मंगे या न मंगे माला माल कर दे। दिन चढ़दे आ तारे जिवें छुप जांदे ने, ओदी जिंदगी चो गम सारे मुक जांदे ने। जेड़ा सोने अल्लाह तो सवाल कर दे, कोई मंगे या न मंगे माला माल कर दे। ओनू घेरा फकीरी नहीं पा सकदी, ओनू घेरा फकीरी नहीं पा सकदी। कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकदी, कदी गुरबत ओदे नेड़े नहीं आ सकदी। जेड़ा सोने अल्लाह ते एतमाद कर दे, कोई मंगे या न मंगे शादबाद कर दे। फरमाया लोगो सुनो, मशरक वालों, मगरब वालों, शुमाल वालों, जुनूब वालों, लेंदे वाले, चढ़दे वाले, दखन वाले, पर्वत वाले, मौलवियों, पीरो, बादशाह, वजीरों। फरमाया मेरे हबीब अलैहिस्सलाम ते रज रज के दरूद पाक तुसी पढ़दे जाओ, असी तुहानू रहमतां बरकतां अता करदे जावांगे। फरमाया तू दरूद पाक पढ़ के विखा दे, असी तेरे ते रहमतां दी बरसात करके विखा दिया। और मैं क्यों ना इस जगह से ये बात कवां मेरे दोस्तों, ये बात याद रखिया जे। मैं सदके ते कुर्बान जावां, मुस्तफा अलैहिस्सलाम दा नाम पाक इतना सोना, पाक पैगंबर अलैहिस्सलाम धी ज़ाते ग्रामी, इतने प्यारे मुस्तफा अलैहिस्सलाम
نبی علیہ السلام دا فرمان پاک سنیا جے. آپ علیہ السلام نے فرمایا من نسی الصلاۃ علیہ من نسی الصلاۃ علیہ. میری سرکار فرما دے نے جڑا میرے تے درود پاک پڑھنا بھول گیا, جڑا میرے تے درود پاک پڑھنا بھول گیا او اس طرح ہے کہ جویں جنت دا راہ ہی بھول گیا ہے. او اس طرح ہے جویں جنت دا راہ بھول گیا. دوسرا فرمان سننا, پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک بولے, آپ نے لب مبارک کھولے, میری سرکار علیہ السلام نے موتی رولے فرمایا جنہیں صبح شام میرے تے 10 مرتبہ درود پاک پڑھیا, جنہیں صبح شام 10 مرتبہ میرے تے درود پاک پڑھیا. سرکار فرماندے نے میں قیامت نو دی شفاعت کرانگا. اچھی آکھو سبحان اللہ, ایک باری پھر آکھو, سارے مل کے آکھو, میں او دی قیامت والے دن شفاعت کرانگا. تے گل سنیا جے میرے پاک پیغمبر علیہ السلام دا اور ایک فرمان سننا. سید الانبیاء علیہ السلام نے فرمایا قیامت والے دن سب تو زیادہ میرے قریب او ہوئے گا, سب تو زیادہ میرے نیڑے او ہوئے گا. قیامت والے دن سب تو میرے نزدیک او ہوئے گا جیڑا میرے تے درود پاک زیادہ پڑھدا ہوئے گا. میرے دوستو نصیباں والے ہو تسی قسمیں, رج رج کے درود پاک پڑھیا کرو, رج رج کے درود پاک پڑھیا کرو. کیوں نہ رج رج کے درود پاک پڑھیے. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک ایک رات گزر گئی ساری, نبی علیہ السلام اس آیت دی تلاوت فرمان دے رہے, ساڑی خاطر رب اگے رو رو کے دعاواں کر دے رہے. ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم. اے اللہ اگر تو انہوں عذاب کریں تے تیرے ہی بندے نے, یا اللہ یہ معاف کر دیں تینوں پوچھن والا کوئی نہیں. میری سرکار دی خواہش کی سی, تمنا کی سی, آرزو کی سی, ربا تو عذاب بھی دے سکنا ہے معاف بھی کر سکنا ہے. اللہ میری تمنا ہے میری امت نو معاف ہی کر دے. آکھو سارے مل کے سبحان اللہ, یا اللہ میری امت نو معاف ہی کر دے. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عرض کر دینے اللہ دے حبیب علیہ السلام میں تواڈے تے کتنا درود پاک پڑھیا کراں. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو عرض کر رہے نے سونےو اللہ دے حبیب علیہ السلام میں ایک حصہ درود پاک پڑھاں گا اور باقی دعا کراں گا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اگر ہور پڑھے تیرا فائدہ زیادہ ہے. کہندا سونےو 2 حصے درود پاک پڑھاں گا, ایک حصہ دعا کراں گا. پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا اگر ہور درود پاک پڑھے گا تیرا فائدہ ہے. کہندا سونےو میں درود پاک ہی پڑھدا رہاں گا. اچھی آواز نال کہو سبحان. سونےو 4 حصے, ایک حصہ دعا, 3 حصے درود پاک. فرمایا اور اگر پڑھیں گا تیرا فائدہ. فرما دینے عرض کر دینے سونےو میں درود پاک ہی پڑھدا رہاں گا, درود پاک ہی پڑھدا رہاں گا. میری سرکار بولے, آپ نے لب مبارک کھولے, آپ نے موتی رولے, فرمایا اللہ تیرے غم بھی دور کر دے گا, تیرے گناہ بھی سارے معاف فرما دے گا. تو درود پاک پڑھی جا, اللہ تیرے سارے غم دور کر دے گا, اللہ سارے تیرے گناہ معاف کر دے گا. مل کے کہو سبحان. اس واسطے میرے دوستو میں بڑی محبت اور بڑے پیار نال عرض کرنا چاہنا. سنیا ذرا سید الانبیاء علیہ السلام دی بات آئی ہے. ایک تو انہوں حدیث پاک وہ دا ترجمہ پاک پیغمبر علیہ السلام قیامت نو لمبا سجدہ کرنگے رب دے سامنے, مالک دے سامنے میدان معاشر دے اندر. دھیان نال سننا, میں صدقے جاواں لمبا سجدہ کرنگے نبی علیہ السلام اللہ کریم فرمانگے ارفع راسک, سر مبارک اٹھاؤ, سال ساڈے نال کرو گل.
پھر آکھو ساڈے نال کرو گل تو اسی سارے مسئلے کر دیاں گے حل وشفا تو شفا سونیا امت لے کے جنت نو چل پھر میرے دوستو نبی علیہ السلام دی ذات پاک نے جدو ہاں کر دینی ہے نا قیامت نو کہ چلو میں سفارش کرنا ترجمہ کرنے والے نے کیتا ہے رب نے کرم دی چھاں کرنی ہے چودھری اجاز جویا صاحب دا آرڈر ہے تساں ساریاں نے جناب دھیان نال سننا ہے کہو سبحان اللہ میں چاہنا تواڈے حکم دی تعمیل ہو جائے تو دھیان نال سننا ذرا رب نے کرم دی چھاں کرنی ہے سونے نے جدوں ہاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے سجدے وچوں سار چک لے مٹھڑا اساں کوئی تینوں نہ کرنی میرے مصطفیٰ علیہ السلام دی عظمتاں اساں کوئی تینوں نہ کرنی ہے پاک پیغمبر علیہ السلام دی بات دا ترجمہ امت میری بخشو ساری میرے پیارے رب جی میرے سونے رب جی میرے پروردگار جی میرے احد جی میرے سمد جی میرے غفور جی میرے ودود جی میرے مالک جی میرے خالق جی امت میری بخشو ساری اگلی گل میں تاں کرنی اگلی گل میں تاں کرنی ہے رب کائنات خوش ہو کے فرمان گے جس نے غلامی کیتی تیری سونیا جس نے اطاعت کیتی تیری جس نے عزت کیتی تیری جنت میں او دے نہ کرنی ہے پیار نال مل کے پڑھ لو صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم میرے دوستوں اور میرے عزیزوں ایک گل یاد کر لو پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک تے رج رج کے درود پاک جتنا بھی درود پاک پڑھیا جائے رج رج کے درود پاک پڑھیا کرو اور دیکھو نا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک کو صحابہ نے سوال کیتا کیف نصلی علیک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیو تو اٹھے تے درود پاک کس طرح پڑھئے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ عرض کر دینے سونیو سانو سلام دا پتہ لگ گیا درود پاک کس طرح پڑھئے میری سرکار بولے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سارے آنکھو صلی اللہ علیہ وآلہ وسلم تڑپ جاؤ کوٹ چراغ دین والا والے ہو پروانے ہو سارے پڑھو درود رسول ہوتے تے رب وچ قرآن فرما دیتا انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا تائیوں وچ نماز دے پا دیتا آپ پڑھے دھیان نال سننا چودھری لیاقت صاحب چودھری طارق صاحب سننا آپ پڑھے فرشتے بھی پڑھن سارے تے سانو پڑھن دا حکم سنا دیتا سارے بزرگوں دوستوں خوش ہو جاؤ سانو درود پاک پڑھن والا بنا دیتا
صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اس واسطے میں جڑی بات کرنا چاہنا، میرے پاک پیغمبر علیہ السلام دی بات آئی ہے، سید الانبیاء علیہ السلام دی ذات پاک دی بات آئی ہے، میں کیوں نہ ایتھے بات کراں، میں صدقے جاواں نبی علیہ السلام دا نام پاک کی رب نے اتنا اعلیٰ بنا دیتا ہے۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اتھے پھر میں کیوں نہ گل کر جا نبی علیہ السلام دی ذات پاک دے بارے، نبی صلی اللہ علیہ اور تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا، ختم نبوت دا ہویا اعلان، گواہی پیا دیندا رب رحمان، منہ کالا ہویا مرزے بے ایمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور تڑپ جاؤ، ختم نبوت دا سالار آیا، دھیان نال سنو، تڑپ جاؤ پروانیوں، 2:30 ہو چلے نے، میں تہاڈی بہادری سمجھنا وا، تسی اجے ترو تازہ بیٹھے ہو، وج چلے نے 2:30 2:05، تہاڈے چہرے وینا تے انج لگدا ہے جویں 9:26۔ اللہ انہاں ساریاں تے راضی ہو، آکھو آمین، اللہ انہاں ساریاں تے راضی ہو جا، سارے یار مل کے آمین تے کہو۔ اس واسطے میرے دوستو دھیان کرنا ذرا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ہن بعد وچ نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، نبی جی دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ نظر کرم فرما، نظر کرم فرما سونے اللہ، کھوٹی قسمت تو میری کھری کر دے، ول سک گئی آس امید والی، می رحمت دا پاکے ہری کر دے، میرے گناہاں دے ہین پہاڑ وڈے، تے در گزر کر کے تو زری کر دے، پلے عمل نہیں بے شک ہاں مجرم، امتی سونے دا سمجھ کے بری کر دے۔ آواز نہیں آئی، پھر آکھو میرے بھائی جان چودھری جمیل پٹی صاحب، اچھی آکھو سبحان اللہ۔ اس واسطے میرے دوستو میں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دے بارے تو انہوں گل سنا، پھر کیوں نہ رج رج کے درود پاک پڑھیے، اس واسطے کہ سونے دی اطاعت دا سانو آرڈر ہے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ تے میں پھر ترجمہ تو انہوں سناواں، قربان جاواں سونے دی ذات پاک تو، سونے دی ذات پاک تو صدقے، جے کرنا دیدار مدینے والے دا، میں تو انہوں اشارہ کرنا ہے، پھر تسا سارے رل کے نا بولنا ہے، میں اشارہ کرنا ہے، تسا رل کے بولنا ہے، وہ تو بولنا ہے جو میں اشارہ کرنا ہے، جے کرنا دیدار مدینے
پھر بن جاتا پیادار مدینے والے دا لیندا چڑھدا دکھن پربت سب تھاواں ہر پاسے پرچار مدینے گونج پا دیو گونج ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا تیرے حج نمازاں بندیا کس کارے تیرے حج نمازاں بندیا کس کارے جن دل وچ پیار مدینے اچھی آگو جینی دل وچ پیار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا توجہ فرمایا میری پتری دا کی نام ہے شکیل صاحب دھیان نال سننا عثمان صاحب ادھر دھیان کرے جو عثمان تینوں لے جا ملتان اتوں حلوہ سون حلوہ کھوا کے پھر کوٹ چراغ دین والے لے آواں دھیان نال سننا ذرا بلکہ پھر رائے ونڈ لے آواں دھیان نال سننا ذرا اس دا دل یارو لگدا نہیں پھر کدرے وی تکیا جس گھر بار مدینے اچھی بولو تکیا جس گھر بار مدینے والے دا بن جاتا پیادار مدینے والے دا میں صدقے جاواں سید الانبیاء علیہ السلام دی ذات پاک دے جڑے یار سن او نبی علیہ السلام تے ہر وقت درود پاک پڑھن والے چل دے پھر دے اٹھ دے بین دے درود پاک پڑھن والے رب نے قانون بنا دیتا آکھیا سونیا جب تک مکی ہے جب تک مکائے جب تک زمین ہے جب تک زمائے جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا گلستانہ چ گلنے چمنستانہ پھولنے بلبلہ چہک دیاں کلیاں مہک دیاں نے جب تک مشرق ہے جب تک مغرب ہے جب تک شمال ہے جب تک جنوب ہے میں رب نے قانون بنا دیتا ہے لوگ سجدے منو کرتے رہن گے درود سونیاں تواڈے تے پڑھتے رہن پھر پڑھو ہمارا صلی اللہ علیہ وآلہ وسلم میں صدقے جاؤں میرے مصطفیٰ علیہ السلام دی شان پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا مقام میں تھے ایک بات اور بھی تو اڑے گوش گزار کرا دیکھو اس امت دا کتنا مقام ہے میں صدقے جاؤں اس امت دا بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ فرمایا تسی بہتر امت ہو تسی بہتر امت ہو تسی بہتر امت ہو میں صدقے جاواں اتنی بہتر امت ہے جیڑی مصطفیٰ علیہ السلام دی امت ہے تو پھر سنو نا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ ترجمہ ہو جائے جو یا صاحب دا آرڈر پورا ہو جائے پاک پیغمبر دے بارے ساڑھے پیر دی شان نرالی محمدی صاحب ادھر کرے آجے انہوں ذرا ساڑھے پیر ایدہ آواز نال تعلق بڑا ہے ساڑھے پیر دی شان نرالی اچھی بولو مل کے بولو ذوق نال بولو شوق نال بولو ساڑھے پیر دی شان نرالی ہے ساڑھے پیر دی شان نرالی ہے سردار ہے سارے پیران دا او دے موٹے تے کملی کالی ہے ساڑھے پیر دی شان نرالی ہے گواہی دے رہا زمانہ سارا پتا پتا ڈالی ہے ساڑھے پیر دی شان نرالی ہے اور تواڈے واسطے بہت بڑی خوشخبری دی بات ذرا سن لے آجے جنہاں نے منیا مرشد سونا جنہاں نو ملیا مدنی سونا جنہاں نو ملیا مکی سونا جنہاں نو ملیا
आका सोना ए उम्मत नसीबां वाली ए साडे पीर दी शान निराली सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरी सरकार ने फरमाया सारे नबियां दियां उम्मतां ते मेरी उम्मत पा के 120 सफा होणगियां जन्नत च। सारे बोलो कितनियां सफा? सारे बोल के दसो। और परेशान ना होया जे, जन्नत कोई कोट चिराग दीन वाला वाली मस्जिद जिड्डी नहीं, जन्नत बड़ी लंबी लंबी चौड़ी है। जन्नत जड़ी है ना बादशाही मस्जिद जिड्डी है ना जनाब मेरे दोस्तों, आ सारे मदरसे मस्जिदां पा के गल सुने अज जरा। जन्नत ते बड़ी लंबी चौड़ी है। जन्नत दी चौड़ाई जमीन तो लग के 7वें आसमान तक है, जिदी चौड़ाई इतनी है लंबाई कितनी होएगी? ओदा एक दरवाजा लाहौर तो लग के कराची तक के ते 8 दरवाजे ने। बोलो फिर बोलो, 8 दरवाजे ने। अगे सुनना जरा, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया सफा 120 सफा होणगियां, 120 सफा होणगियां सारियां। ते नाल ही मेरी सरकार फरमांदे ने 40 सफा सारे नबियां दियां उम्मतां दियां होणगियां। सिर्फ 80 सफा मैं कल्ले मुहम्मद दी उम्मत दियां होणगियां सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं फिर क्यों ना कवां सोना सजदे पैंदा सी उम्मत मेरी बख्श अल्लाह, सोना रो रो कहंदा सी। ते मैं सदके जावां मालिक नूं किन्ना प्यार नबी अलैहिस्सलाम दी जात नाल। मैं तेरी मन लईए रब आखे सुभान, मैं तेरी मन लईए रब आखे उम्मत तेरी होवेगी विच जन्नत दे हर पासे। पाक पैगंबर अलैहिस्सलाम इस वास्ते मेरे दोस्तों मैं जड़ी बात करना चाहना वा तुहाडे सामने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम इन्ना उम्मत दा खैर खास होना नबी आपने फरमाया मेरी उम्मत दा 70,000 बंदा बगैर हिसाब दे जन्नत दे अंदर जाएगा। ते नबी अलैहिस्सलाम 3 दिन अल्लाह सुबहानहू व तआला कोल दुआ करते रहे, या अल्लाह उम्मत ज़्यादा है, जन्नत जान वाले थोड़े ने, बगैर हिसाब तो जन्नत जान वाले थोड़े ने, उम्मत ज़्यादा है। रब ने जबरील नू कलाया, जा मेरे हबीब नू अर्ज कर जाके मेरे वालों दस सोनियो एक एक जनती दे नाल 70 हज़ार। ओ क़यामत दी पहली नू बोलना जे, बोलो फिर बोलो। सोनियो एक एक जनती दे नाल 70 हज़ार। मेरे दोस्तों एक एक जनती दे नाल 70 हज़ार। कितना पाक पैगंबर अलैहिस्सलाम नू उम्मत दे नाल प्यार। ते अगली गल भी सुनना, वो कौन होणगे जेड़े बगैर हिसाब दे जन्नत ते जाणगे? हुमुल्लज़ीना ला यस्तरकून वला यततय्यरून वला यक्तुबून व अला रब्बिहिम यतवक्कलून। वो कौन होणगे जेड़े दम नहीं कराणगे, बावजूद इस बात के दम जायज़ फिर भी दम नहीं कराणगे, अल्लाह आप आराम देगा। जेड़े जिस्म दे उत्ते दाग नहीं पवाणगे, नंबर 3 जेड़े टेवे नहीं लवाणगे, कौन होणगे? वाला रब्बिहिम यतवक्कलून, सिर्फ अल्लाह ते भरोसा करने वाले होणगे, बगैर हिसाब दे जन्नत च जाणगे। या अल्लाह सानू बगैर हिसाब दे जन्नत दे दी। सारे आखो आमीन। और उस मालिक दियां मैं कुदरतां तो सदके जावां। सारी दुनिया अल्लाह पाक बनाई है,
सांझी होर शरीक ना सानी काईए मुर्गी दे विच अंडा ना रोशन दान उसदा रोसी पिया पुचावे एक निगरान उसदा डाई कीती फिट न रखिया सच्चाए विचों निकलिया चूं चूं करदा बच्चाए बिल्ला वेख के मां वल भजदा नसदा आ गया दुश्मन आ गया मां नूं दसदा सज्जन दुश्मन दी किन्ने गल समझाईए सांझी होर शरीक ना सानी काईए मैं सदके जावा उस मालिक ने सानू ऐसा प्यारा मुस्तफा सोना अता फरमाया मैं तुहानू ज्यादा देर तक बिठाना नहीं चाहता तुहाडी बहादरी नू सलाम है तुहाडी जुरत नू सलाम है तुहाडी अजमत नू सलाम हाँ जी नहीं नहीं बस भाई गल परवाने हो इंज ना करो आखिरी गल सुन लो आखिरी गल सुन लो अजमता की सुनावा मां दिया तार दिंदिया ने दुआवा मां दिया अजमता की सुनावा मां दिया जब तक सोना लाल घर नहीं आमदा रहिंदियां बूए वल निगावा मां दिया तार दिंदियां ने दुआवा मां दिया भुख ते दुख विच जरा भी नहीं घबरावदी किन्नियां अच्छियां ने वफावां मां दिया रो पे खुद खातमुल अंबिया याद आया जद वफावां मां दिया याद आया जद वफावां मां दिया याद आया जद वफावां मां दिया पुछ ले आके मंसूर गुनाहगार यतीम नू जग तो वध कीमती ने सावां मां दिया जग तो वध कीमती ने सावां मां दिया एक दुआ करो हर हल के सारे जिन्हां जिन्हां दे माँ बाप फौत हो गए ने अल्लाह उन्हां दे वालिदैन नूं जन्नत अता कर दे जिन्हां जिन्हां दे माँ बाप जिंदा ने अल्लाह उन्हां दे माँ बाप नूं देर तक जिंदा रखे मेरे दोस्तों मैं आखिर ते तुहानू एक गल सुना के अपने बारे तुहाडे कोलों इजाजत चाहना हाँ मैं मंजूर हूँ हाँ मैं मंजूर हूँ काफी अरसे से जलसों में आता रहा आकर तुमको हक सुनाता रहा आ जाऊं तो मंजूर ना आऊं तो मजबूर हूँ हाँ मैं मंजूर हूँ हाँ मैं मंजूर हूँ आखिरी जुमला आ जाऊं तो खुश हो के तकना मुझे आ जाऊं तो खुशी से तकना मुझे मर जाऊं तो फिर याद रखना मुझे याद रखना मुझे तुम्हारी मोहब्बतों से मैं बहुत भरपूर हूँ हाँ मैं मंजूर हूँ हाँ मैं मंजूर हूँ
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ اس گاؤں والے اردہ گرد آن والے سارے تے راضی ہو جا یا اللہ پورے مجمع دی محبت پیار نو نجات دا ذریعہ بنا اللہ انہاں دی محبتاں انہاں دا ادب احترام یا اللہ نجات دا ذریعہ بنا یا اللہ اے ذوق شوق ولولے نو اللہ جنت دا سبب بنا دے یا اللہ جویں سانو اتنے پیارے اپنے گھر دے اندر بٹھائے اللہ جویں جنت دے باغ وچ بٹھائے اللہ سانو جنت الفردوس وچ بھی بٹھائی یا حی یا قیوم برحمتک نستغیث 2:45 بجے دے قریب ٹائم ہو چلیا ہے اللہ انہاں دا بہنا سننا سنانا اپنی بارگاہ چ نجات دا ذریعہ بنا دے اللہم اعزنا فی الدنیا والآخرہ ولا تذلنا فی الدنیا والآخرہ انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وأہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم